پچھلے بار دا پتر ہے پتر بھی عام نہیں پتر بھی آئے جن پیشانی دن مر نور محمد بل بل کھڑا کرے دے پتر ہوئے آسمان تلے زمین دو مشرق مارے جنوب شمال سیدنا حضرت ابراہیم علیہ السلام باب علاقے دے اندر وہ کیڑا بابا جب ملک علیہ السلام سب سے آئی آرام دی حالت دے اندر رہنا اللہ دی قسم دی میں نبی بے مثل تے بے مثال ہوں نبیاں دا سمن بھی بے مثل تے بے مثال تے نبیاں دا جاگن بھی بے مثل تے بے مثال نبیاں دی ٹور بھی بے مثل تے بے مثال نبیاں دے بول بھی بے مثل تے بے مثال نبی دیاں کوئی ہو سکدا سیدنا حضرت ابراہیم علیہ السلام آرام سے فرمے دے خواب دے اندر آنکھ والا کے آتے اللہ دا یارا اللہ دا دوست اور قربانی کر اٹھ قربانی کر یعنی اٹھی اللہ دے نام دی قربانی کر جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی اکھ مبارک کھلی ہے اللہ دا دوست اٹھی پے خدا دی قسم نہ کتاب دا اندر بنے سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے کتنے جانور ذبح کیتے سو بکرا ذبح کیتے آسمان والوں ایک اگ کا شولا پہلے قربانی مانگی سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ کا ذکر کریں رہ گئے کئی رات آ گئی ہے جب کئی رات نہیں اللہ کے پاک نبی نے بل خواب دیکھے مل حکم تھے اللہ کا یار رب دا حکم اٹھ قربانی کر جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام صبح تھائی آپ نے قربانی کی ہوں کہڑے جانور سو اٹھ دی قربانی کی بڑے علم ہونا چاہیے آسمان والو اگ دا شولا ہے سو دے سو کچھ قربان اللہ قبول فرما دیتا یار یار دے سامنے قربانیاں دے ڈھیر لئی کھڑے لیکن تریجی رات آئیے جنا تریجی رات آئیے اللہ دے نبی آرام دے اندر رب دا یار سوزا ہویا ہے رب دا دوست سوزا ہویا ہے سکون دے اندر ہے شامن والا نورانی شکل دے اندر ہے آگیا دے اوچے دے جی میں کچھ اللہ دے نام دی قربانی کر جس قربانی دی موقع جس ساری کے نام دے اندر ود کے دے کو پیاری ہوئے جانوراں دو پیاری اٹھان دے بچیاں دو پیاری قربانی کر آخر اللہ دے نبیاں اللہ دے خلیلاں لوگ یاد رکھو نبیاں دے خواب وہمی خواب نہیں ہوئے نبیاں دے خواب خیالی خواب نہیں ہوئے نبیاں دے خواب اس واسی خواب نہیں ہوئے
چیز ہے